زندہ خدا خود آپ چمکایا ستارہ چار یاراں دا تھوڑا جا ساتھ دینا ستارہ چار یاراں دا تائیں مومن لگاندا اے نعرہ چار یاراں دا اور رشتے جڑن لگے نے رشتے کدھر رشتہ کدھر ہو رہے ہیں نبی صدیق دے گھر وچ نبی فاروق دے گھر وچ علی عثمان نبی دے گھر نبی صدیق فاروق دے گھر وچ علی عثمان نبی دے گھر تڑپ جانے عمر دے گھر علی دی عمر دے اجے سارے نال نہیں آئے عمر دے گھر علی دی ناجی رے آجے 10 محرم والیاں والی نہ کرے آجے عمر دے گھر علی دی عمر دے گھر اور وہ جڑا نہیں ماندا اودیاں اپنیاں کتاباں چ لکھے ہیں فروغ الکافی اٹھاؤ عمر دے گھر علی دی تہذیب الاحکام وچ لکھے ہیں عمر دے گھر علی دی مناز الاخیار وچ لکھے ہیں عمر دے گھر علی دی الاستبصار وچ لکھے ہیں عمر دے گھر علی دی بحار الانوار وچ لکھے ہیں عمر دے گھر علی دی مناقب آل ابی طالب وچ لکھے ہیں عمر دے گھر علی دی مجالس المومنین وچ لکھے ہیں عمر دے گھر علی دی تاریخ یعقوبی وچ لکھے ہیں عمر دے گھر علی دی اور پاویں رو پیٹ مار سار جو جیے کر رشتہ جڑ گیا اور چرچا بھی ہوندا رہے گا عمر دے گھر علی دی نظارہ چار یاراں دا پاک پیغمبر دی پاک جماعت میں قربان